أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والجنة للموعدين نبي ديات سوري صلوات السلام على أشرف الأنبياء والمرسلين وخاتم النبيين بالقاسم محمد يا حي والنبينا اتقوا الله وكونوا مع الصادقين قسم خدا دي توجہ ہے میرے پاس بھائی جان جڑے جشن مارا نے بیٹھو سخی حسین بادشاہ دی شان پیش کر ہم سب توجہ میں پیادا قسم خدا دی زمانے اندر خدا دی ساری رضا حسین بولو تو سیار قسم خدا دی زمانے اندر خدا دی ساری رضا حسین جناب آدم تو مصطفیٰ تائیں تے ہر نبی دی فقا حسین آباد رو یار ہاتھ بلند کر کے حیدری جی میں بسم اللہ کر ہن کتا مکمل کر رہی ہاں سخی حسین بادشاہ دی شان پیش کر اس تو وڈی قسم میرے کول کوئی نہیں میں پیادا قسم خدا دی زمانے اندر خدا دی ساری رضا حسین جناب آدم تو مصطفیٰ تائیں تے ہر نبی دی بقا حسین مادا کوئی منے تے یا نہ منے حسین معاشر دا شین شاہے علی ہے مشکل کشا جہاں دا علی دا مشکل کشا حسین واہ بھائی واہ واہ بھائی واہ سارے بولو حیدری مولا تن آباد رکھے خان صاحب حسین بادشاہ دی آمد دے دو شیر پڑھنا چاہنا اور دسنا چاہنا جو سرکار حسین بادشاہ ترائے شبان الموزم جی سنگل کرو آواز ذرا بھائی جان آواز ڈبل جا رہی ہے حسین دنیا تے آئے کریم ابن کریم اللہ دیاں مرضیاں دا مالک حسین ناممکن ممکن بنا دین اللہ حسین آباد ہو یار سلامت رہو پوری کائنات خوش ہو گئی صرف تساں جشن نہیں پہ مناندے آؤ تم دساں ہور کون کون جشن مناندا پے خالق دی آواز آندی میری عرشی مخلوق رکوع والے رکوع چھوڑو سجدے والے سجدہ چھوڑو جتھے مومن جشن پہ مناندے میری طرفوں جا کے انہاں نوں ایک پیغام دیو توجہ ہے میرے پاس خان صاحب جڑا پیغام اس خالق اکبر نے دتا ہے او میں جناب نوں سنانا چاہنا ایک حسین بادشاہ دی ذات تے بلند صلوات سارے زبان پڑھ لو او جڑا جڑا بندہ اے دا خوبدار ہو او جڑا
بندے دا ابتار ہوے گا او دا حشر دے وچ بیڑا پار ہوے گا آباد رہو یار جی میں بسم اللہ کراں تاں ضرور توجہ جی پیار دے نال میں پیار دے نال جشن پڑھن دا دی ہن پوری توجہ نال سماعت فرمائے جی گل اس رب اکبر نے کی تھی حال کے کہنا کیڑی آواز آئی رب کیا جبریل اعلان کر دے سخی کوئی نہیں زہرا دے چین ورگا لج بچان لئی او تے ولی کوئی نہیں نبی دے سین ورگا مشرقین ورگا تے میری ساری خدائی دے وچ ویکھو اور کوئی نہیں میرے حسین ورگا تاری مرضی ہے گل موڑ لو ہاتھ بلند کر کے ہے گری جی میں نوکر چاچے ظہور دے حکم دی تمیل کر رہے ہیں حالک دی آواز آندی جبریل جی رب جلیل جا میری طرف جا کے زمین تے ایک اعلان کر جیڑا جیڑا بندہ اے دا ابتار ہووے گا او جیڑا جیڑا بندہ اے دا ابتار ہووے گا او دا حشر دے جی میں بسم اللہ کراں خان صاحب بہت بڑا شعر پڑھنا چاہنا سرکار حسین بادشاہ دی آمد دا بہت بڑا شعر پڑھنا چاہنا مبارک دیوان والے دی رش سرکار محمد مصطفیٰ دے کول رش لگا ہویا اے کچھ بندے اگے ودے آواز کر مالک تہاڈا نواسا حسین آئے دنیا تے آئے سانو اے دساؤ جو دین وچ حسین دا حصہ کیا ہے آباد رہو یار دین وچ حسین دا حصہ کیا ہے اس لئے سرکار محمد مصطفیٰ انہاں لوگوں دے پاس لکھا تے گل کئی کیتی دین سونے رب دا وی اے دا محتاج کتھے وی اللہ اوتھے اوتھے اے دا راج تہاڈی مرضی ہے ہن بولو نہ بولو ہاتھ بلند کر کے ہے نبی جی میں بسم اللہ کراں خان صاحب توجہ سرکار محمد مصطفیٰ انہاں لوگوں دے پاس رکھا تے گل کری کیتی دین سونے رب دا وی دین سونے رب آباد ہو یار دین سونے رب دا وی زیمدار ہو گا اوے بھی بابے وانگو ایسا زیمدار ہو گا اے بھی مہر نبی دا اٹھ بار ہو گا ہاتھ بلند کر کے ہے گلی مولا تو نواز رکھے تسان جیو بہت خوبصورت تسان استقبال کیتے حسین بادشاہ دے قصیدے دا دل چاہتا ہے دو شیر قصیدے دے ہور سناواں علی علی کا دلوں میں سرور رکھتے ہیں ہمیشہ تھوڑے جذبات میں نمائندگی کر رہا علی علی کا دلوں میں سرور رکھتے ہیں اگرچہ ہاتھ ہیں پر دل میں نور رکھتے ہیں میدان نتیجہ کچھ بھی ہو ہم حشر میں یہ کہہ دیں گے یہی وہ نام ہے جس کا غرور رکھتے ہیں
ایک بلند سلوار سرکار دی واسطے پڑھ لو. ہائے کم میرا پیر جان دے جان دے کم میرا پیر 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 جان دے جنہ داری ہاتھ بلند کر کے نعرہ ہے نبی جان دے کم میرا پیر جان دے آئے کم میرا پیر جان دے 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 جتھے لبدی جان تھمیاں نو اکو علی دائی پلا ویکھے آئے جنے حیبر نو سٹیا تیرے پرنے اکو علی دائی پلا ویکھے شب ہجرت تلوارا دچا تھلے ستا پیر علی پلا ویکھے آئے عظمت علی نو رب دا پتا ہو سی اسا علی وچوں اللہ ویکھیا اے کم میرا پیر جان واری مندی نعرے بولو ہائے نبی میرا پیر جان دے کم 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 میرا پیر جان دے او گر ہو گئے جنا گر منیا جنا کیا خالی اور خالی جنا رب منیا اونا گر منیا تبے سرے را گئے جنا نہیں منیا او سر ہو گئے جنا گر منیا انج گرو نو مننا جی پاک حسین نو گر منیا اے کم میرا پیر جان دے یار بولو تو صحیح سارے بولو ہائے نبی جی میں نو کراں میں بسم اللہ کراں میں متاج دعا مولا تو نواز رکھے بابا جی میں دوبار بار آخ رہا اے کم میرا تسا میری گل کا جواب دینا اے کم میرا پیر جان دے ہر بندہ اپنے پیر اپنے مرشد دی تعریف کردا اے ساڈا وی حق بندا اے اساں وی اپنے پیراں دی تعریف کریے کیوں ساڈے پیر تعریف دے لائق ہن ہن میں فرد تھانی پیش کر رہی ہاں تے گل کری پیا تا جان دے جان دے جان دے اے کم میرا پیر جان دے کم میرا پیر جان دے جا جی توجہ ہاں صاحب پیر جان دے اے کم میرا پیر جان دے پیر جان دے کم میرا پیر جان دے کم میرا پیر جان دے کم میرا پیر جان دے کل نبیاں دل دلکڑا دکھ ڈالنا کل نبیاں دل دلکڑا دکھ ڈالنا میں نوکر میں محتاج دعا چاچا ہیدر پوری توجہ کسی بے وقوف بندے مرشد علی دے جان دے بعد سالونی سالونی دا دعویٰ کر دیتا خان صاحب پوری توجہ ایک مومنا مائی دی جیت پہ گئی پر دی تسی اس بندے دے کول آئی آواز دے کر یہ بہت بڑا دعویٰ کیتا ہی میں تیرے تے کوئی اوکھا سوال نہیں کر دی کوئی مشکل سوال نہیں کر دی بس میں نے اے دی ساتھ تیری پاک دے پیش دنے جو ہے میرے پاس
بس منو اے نسا تیری پگ دے پیچ کتنے ہیں اے بندہ سوال دا جواب نہیں دے سکیا رنگ زرد ہو گیا اکھا شرمندگی آ گئی مومنا مئی اس بندے دے پاس تھا تے گل کیڑی کیتی بچیا نہیں اے منبر رسول ہے جی میں بسم اللہ کراں میں نوکر مومنا مئی آواز دے کے آ دیے بچیا دکھے نہیں اے منبر رسول ہے بچیا دکھے نہیں اے منبر رسول ہے موت تھلو نکنا مسل تے چپ رہنا موت توجہ مسل تے چپ رہنا تو مٹے